بسم اللہ بن دین اسلام دے بدھ گئی دے چادر دین دے صدقے وچ گھن نصرت دین دی یاد گئی رووڑ لو روین دی کیڑی گل توڑے کربل ظلام دا مرکز مک شام وچ ظلام دی حد گئی شبیر دی ہر قربانی تو تقریر زینب دی ود گئی توڑے کربل ظلام دا مرکز مک شام وچ ظلم دی حد گئی رووڑ لیو جیڑی بابے نالی کدائی نائی بولی شبیر دی ہر قربانی تو تقریر زینب دی ود گئی بسم اللہ لکھ دفعہ پڑھ اگر اجازت لے ہو سارے ازادار اس دے متبادل حکوین سناو وسدے علاقے دے لوگ بیٹھے آؤ امام بارگاہاں مسجداں دے وچ اعلان ہوندے رہندے رووڑ لے آؤ شام دا خونی شہر شام دی جامعہ مسجد وچ تھیا قیامت خیز اعلان بغیرت اعلان کر کے آدھے کھڑے نہ جائے اکبر پالے آئے برکاوے چوندہ اپنا سارے اریانے لکھ دفعہ پڑھا پاک بی بی اجر عظیم عطا فرماوے لکھ دفعہ پڑھا شام دی جامعہ مسجد ویچ تھیا قیامت خیز اعلان کر کے آدھے کھڑے نہ جائیں اکبر پالے آئے برکاوے چوندہ اپنا سارے اوریانے رووڑ لیاؤ جیڑی تریجی ستارے ہر ازادار ماتم کرے سی دے غیرت سپی کر چلان کر کے آدھے کھڑے نہ جائیں دے خوف تو 9 لاکھ نہیں سمدہ یوں دی بھیڑ تھوڑی میں مانے اوکو پتھر مارو ہو جند چیرے دا ہائی واقف صراف قرآن جند خوف تو 9 لاکھ نہیں سمدہ یوں دی بھیڑ تھوڑی مہمانے آدھے نو کو پتھر مرو جند چہرے دا ہائی واقف صراف قرآن آدھے نو آئی کھڑیے جیڑی بابے دے سامنے کدائی نہیں آئی جند پھراوا کوئے خبر نہیں ساجی بھیند قد کتنا ہے بسم اللہ بسم اللہ پاک بی بی
جند خوف تو نہ لاکھ نہیں سمدائی ہوندی بھیڑ تھوڑی مہمانے ان کو پتھر مارو جند چہرے دا ہائی واقف صرف قرآن بسم اللہ بسم اللہ بسم اللہ پاک بی بی خالی پرسا مکان منظور فرماوے جند خوف تو نہ لاکھ نہیں سمدائی ہوندی بھیڑ تھوڑی مہمانے ان کو پتھر مارو جند چہرے دا ہائی واقف صرف قرآن پاک مخدومہ سوا اس غم دے تو آپ تمام دنیاوی غمہ تو محفوظ رکھے نہایتی واجب الاحترام بھائی تشریف گھننا ہے کیونکہ مخدومہ دے امیر تے مسموم پتر دا تابوت برآمد ہونا ہے کائنات دے امیر پتر دے شہادت میرا بھائی پڑھتی حق ہی انہاں دا بندہ ہے بڑی جلدی چاند لوگ اپنے حصے دے سناواں دو آسو آ گئے دو آسو تھوڑے میرے ہو رہا ونجن ذریعہ نجات بن ونجے آج 28 سفر ہے پوری دنیا استاد شوکت 20 سفر کو کربلا دے غریب دا چیلم منایا ویندہ ہے کوئی وہ گھر نہیں جے کو موت نہ روایا ہوئے ورسا 40 دیاں دے بعد چیلم کریں دے تو سارے عزادار بیٹھے ہو میں سید ہاں میرے بھائی مولا دا ذکری کرنا ہے ذاکرین تو سارا تو جواب منگدا کوئی غریب ہی ہوئے چیلم 40 دی دے بعد ہوندہ ہے زہرا دی 20 سال دے بعد کیوں کیتا بسم اللہ بسم اللہ بسم اللہ پاک بی بی اجر عظیم عطا فرماوے مجبوری میں دساواں اگر ماتم کر سگو میں کو ذکر دی قسم ہے 20 سفر تے جڑی بھراد چیلم دی تاریخ آئی زہرا دی دھی دی 7ویں پیشوی آئی جڑی بازاراں درباراں چ رو رو کے آدھی پتھر نہ مارو میں علی دی دھیاں میں حسن تے حسین دی بھیڑا بسم اللہ بسم اللہ اللہ دی لعنت ہوئے شام دے رضیل تے اس آدھ رات دے ویلے تھوڑے تے میرے رات رومانہ الامام کو صدایا لفظ سمجھنن استاد شہزادہ ایک کمینہ غیور امام دے پاسے دے کیا دے سجاد آدھ رات دے ویلے تیکو دربار چی واسطے صدایا ہیں ایک معبولی جے غلطی معاف کر میں کو ذکر دی قسم ہے معبولی جے غلطی دا نہ آئے غیرت سمندر کو تو گیا نہیں آئی سیدہ دے کمینہ میری چوٹ مستور دا برکا لوٹ کے تو آدھے معبولی جے غلطی آدھ رات دے ویلے صداوان دا مقصد سجاد فاریاں قیدہ چھڑیں دا وطن والوان میرے امام آدھے میں لٹے پور دا ملاہاں سلار نہیں سلار میری ماں ہے
تیرا پیغام اپنی ماں کو وہیں دیندہ جیڑا جواب میری ماں دے سی تے کو دے سا میرے امام شریف او زندہ نے چاہیا پھوپھی اماں جی سجاد بھراد قاتل دئی وطن والوان جرت اور استقلال علی دی دھی دے تو دارین قربان کرا پوتر دے پاسے دے کہ علی سجاد اون تو پوچھ میں نہ تھکی تیری شام تھک گئیے بسم اللہ اگر وہ اپنی شکست تسلیم کر گئے تجیڑے فاتح ہوں دیں انہاں دے مطالبات ہوں دیں میرے کچھ مطالبات نما کیڑے بی بی علی بشیر پتر جزلم دا مہاری ترائے معمل سار شہدہ دے ایک علیحدہ مکان اما علیحدہ مکان کیوں منگ دیئے بی بی علی شام دے خونی شہر اجتدے بابے دی ازاداری دی بنیاد رکھیں دیاں لٹ کر بلا دنائے بعد پاسے دے کیا دے اماں جان دے ہو میرے بابے کو لٹانا لا ایک ملک دا نہیں ایک قوم نہیں کتھو لوگ آئین کیڑی لوٹ مل سی میری سینہ دی سجاد ساری لوٹ میں نہ منگ دی اس کمینے کو آکھ میرے بھرا دا او چولا واپس کرے جڑا ڈاوی دے ڈھل دے دوپار میں تو منگے آسا مندری نہ منگ دی میرے بھرا دی انگل ولا دے وے اکبر دا گانا قاسم دا سیرا میری چادر بسم اللہ واہ جناب رباب دے کولائے نما تساں کو جاکھنا چاندے ہو بی بی علی ہاں میرا لال ان کمینے کو آکھ میری ماں دی ہور کچھ نہ منگ دی معصومہ دے دور تے اصغر دا چولا بسم اللہ شریفہ میرے امام دربار چایا یادے سارے مطالبات منظور ہیں سندر آندہ بھیر بھرادہ بہو پیار آئی سارے سر دے سائیں میں نہ دیندہ تیرے بابے دا سر صندوق اچ بند کرے ساں صندوق مکان اچ رکھے ساں تیری ماں سدے تیرا بابا ونجے دے سائیں میں نہیں دے وڑا شریفہ 5 سفر دا دی مقرر ہویا میرے امام فرمایا کمینہ سڈانا دی ایک میری ماں نہ ہوئے دیکھانا لا صرف تو نہ ہوئے یہ میں سارے آمن تے اعلان کرایا نہیں اعلان کرا دنیا دیکھے بھین صدا کیویں بھرا ملن کیویں گیا بسم اللہ شریفہ 5 سفر دا دی چڑھ پیا پاک بی بی مکان منظور فرماوے دربار شام دے پورے شہر شریف اور لوگاں دا ہجوم سپاہی سر چاہ کے دربار والے پاسے ٹرے درجات بلندوں میں میرے استاد قبلہ صابر حسین شاہ دے وہ فرمائندے ہیں ایک گلی دے وچ جتوں حسین دا سر گدیاں دے ہیں شام دے گرد و نوا دیاں 17 مومنہ عورتاں انہا رش دیکھا ہے ایک سپاہی کو پوچھے نے پوتر سپاہی شامیاں دا جب ہی واس لگا ہے کہیں شریف کو جاڑے نے وقت کوئی اجڑ کے شریف شام میں چاہے سپاہی دے پاسے دے کیا دے اماں اجڑ کے نہیں آیا سال پہلے جڑے بھین بھیرا آیا ہیں بھین وطن والی وین دیئے بھیرا دنا دسا سکتا ہے سپاہی آدھے حسین اس ضعیف آدھیے میں کو حسین کت مل سی آدھے ہے میرے ہتھاں تے پر تو مستور ہیں کوئی ضمانت میں کو ذکر کی قسم ضمانت دنا ہے کٹیوں یا رگاں چو آواز ہے سار دے چاہ میں حسین زامنہ ضعیفہ دے سار تے ہاتھ تے میرے امام دا سر آیا تسے لباں تے بوسا دے کیا دی شہید رائے خدا دوچے نبوت دا سوارے میں تیری کنیزاں نجس ماحول سوالی بن کے آئیاں میرے امام دیا کٹیوں یا رگا چو آواز آیا سوچ کے سوال کریں میں کو اکبر دی موت مکوا چھوڑائے اکبر دا بابا اور کچھ نہیں منگنا اے دسال شام اچ کتنیاں بھیڑا نہ لائیاں نہیں میرے امام آدھے ترائے میرے امام نہ دسائے ضعیفہ سر تو چادر لائی
آدھے دوچے نبی سوار بے اولاد بھین سدئی ونجے نہ ونجے تیری مرضی عباس دے حصے دی بھین سدے ونجے نہ ونجے تیری مرضی اساں ساریاں کنیزاں تیریاں منت کریں دیاں جداں علی دی سدے وقت دیر نہ کریں دشمن دے شہر وچ بہو وڈا دعویٰ کیتی کھڑی ہے میرے امام ادے تساں سر واپس کرو مکاناں دیاں چھتاں تے سوار ہو ونجو اندے سڈن دی دیر ہے میرے ونجن دی دیر کوئی نہیں شریف مکانی آؤ بڑی جلدی دے نال زیادہ تو زیادہ 4 یا 5 منٹ دربار سر پہنچ گیا بھائی سخاوت سر صندوق بند کیتا صندوق مکان رکھ کے مکان کو تالا لایا میرے غیرت مند امام دے پاسے دیکھ کے کمینہ آدھے سجاد ونج ماں کو آکھن سدے بہرا کو بسم اللہ میرے امام دربار چو زندان آیا اٹھی اماں سدو میرے بابے کو بی بی علی سجاد صدا میرے امام آدھے ایک لازہ انتظار کر 3 دفعہ بیٹھی ہے تے اٹھی ہے رو کیا دیئے سجاد اور کتنا انتظار کرنا ہے 1 سال پورا گزر گئے صرف اماں اتنا انتظار کرو میرے بابے دا دربار اچ استقبال کرنا اللہ کوئی نہیں اساں پیو پتر ون کے شرابی دے دربار اچ بابے دا استقبال کرے سو بسم اللہ ٹر گیا میرے امام ملکہ وفا جناب فضا دسایا علی دی ہون ساڑھ بھیرا کو اکھی وسیاں بی بی آدھی کلثوم رکیا میرے قریب آؤ میں کو اکبر تے عباس دی موت مکا چھوڑائے میں اٹھی نہ سکتی میں کو سہارا دے کے اٹھاؤ میں تو سے بھرا کو سدے نیا مکانی آؤ تے ماتمی آؤ دوئے بھیڑا سارا دیتا دربار دے پاسے منہ کر کے دوئے بھائی ودا کے رو کے آدھی کھڑی ہے تسا کٹھا راہ خدا رلے آیا سے بھیڑ کلی شام چولی ویندی ہے آدھی تیرے نالائی آئے متیدہ سہارا آئی چھوڑ کے کلا کی وے ونجا روڑا لے آؤ گل نہیں مکی میرے امام نے سر پرواز کیتا میدان سجاؤ امام رات بیٹھا روندا ہے جناب باقر دی پئیے نگاہ پیو دا مونڈا لا کیا دے بابا او دیکھ دادا حسین پیا ویندا ہے جلدی دے نال زانوا تو سر چاہے سدوئے ہاتھ پیشانی جوانو بزرگاؤ صرف واپس نہیں واللہ پوتر دے سر تے جھکے آئے استاد شوکت مظلوم دے سر نے سجاد دے کنال منہ لائے کوئی ہو جائی گل کیتی ہے باقر دے بابے دی آنکھی رات چبد گئی میرے امام دے رودا کیوں ہے پتران دیا برچیاں چھکنا سانے بابا زندان دی چھت برابر آکے سر کھڑ گیا کرو سوال سیدزادہ چھت دہائی کو نہ کھڑا کیوں ہے کلی زہرا دی دھی نہیں جڑیاں 12 بچ گئیاں ان جھولی بڑائی کھڑیاں ان کوئی آدھی اللہ اکبر دی ماں دی جھولی آدھے رہی کوئی آدھی قاسم دی ماں دی جھولی آدھے رہی جدہ حسین دا سر نہیں لکھا سب تو پہلے جناب فضا جھولی چھوڑی جنہ سارے پردے دارہ جھولی چھوڑیے ہی کلی دی جھولی بچ گئی جلدی دے نال بھیڑ دی جھولی چاہے میں کو ذکر دی قسم نہیں پوچھا شام کی میں گزری گئی میں دی سے
ભાગ્ય